پہلاں اج دا وچار سنو تے فیر کردے آں اگلی گل۔ بہت وگے بھورا تے اوہ وی برا، جٹ وجاوے دھرا تے اوہ وی برا، باہمن دے ہتھ وچ چھرا تے اوہ وی برا۔ ایتھے رکھ نیوز ویکھن سنن والے سارے جیاں نوں محمد سعد ولوں سلام۔ ہن آؤ تہانوں کھریاں کھریاں سناواں خبراں۔ پاکستان دے سابقہ صدر پرویز مشرف دا جنازہ کراچی وچ پڑھا دتا گیا۔ پاک فوج دے سابقہ پردھان پرویز مشرف نوں اک اوتری جیہی بیماری امائلائیڈوسس چمبڑی ہوئی سی، جیہدے نال اک لمی جنگ لڑدے ہویاں حیاتی دی بازی ہار گئے سن۔ جنازے وچ پاک فوج دے joint chiefs of staff committee general سحر شمشاد، سابقہ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ، اشفاق پرویز کیانی، اسلم بیگ سنے وکھو وکھ سیاسی پارٹیاں دے لیڈراں نے وی رلت کیتی۔ قیامت برپا کرن والے ترکیہ تے شام وچ آئے بھوچال نال جان گوان والیاں دی گنتی 5000 توں ودھ گئی۔ لنگھے کل ترکیہ تے شام وچ آن والے بھوچال نال ڈھہہ جان والیاں عمارتاں دے ملبے تھلے دبے ہوئے بندیاں نوں کڑاکے دی ٹھنڈ وچ وی باہر کڈھن دا عمل جاری اے۔ ترکیہ دی سرکار ولوں کہیا گیا اے کہ وڈے بھوچال توں بعد 285 اچکے آ بیٹھے نیں، جس دے نتیجے وچ 5775 عمارتاں تباہ ہوئیاں۔ پاکستان دی سرکار ولوں امدادی چیزاں تے ریسکیو ٹیماں ترکیہ اپڑ رہیاں نیں۔ وزیراعظم نے ریلیف فنڈ وی بنا دتا۔ پاک فوج دی ایئر فورس دے ترجمان ولوں جاری کیتے گئے بیان وچ آکھیا گیا کہ پاک فضائیہ دا C-130 Hercules search and rescue ٹیماں دے جوان تے کمبل لے کے پنڈی دے نور خان بیس توں ترکیہ اپڑیا۔ ایس توں وکھ پاکستان توں امدادی سامان لے کے اک ہور طیارہ وی ترکیہ دے شہر ادانا اپڑ گیا اے۔ وزیراعظم شہباز شریف نے ریسکیو آپریشن شروع کرن لئی امدادی چیزاں ترکیہ ٹورن دی ہدایت کیتی سی، جس توں بعد امدادی عملے دے 33 بندے لے کے C-130 جہاز ادانا اپڑ گیا۔ وفاقی سرکار نے فیصلہ لیا اے، گریڈ 17 توں لے کے گریڈ 22 تک دے سرکاری افسراں دی اک دن دی تنخواہ ترکیہ دے بھوچال نال متاثر ہون والیاں لئی عطیہ کیتی جائے گی۔ وزیراعظم نے آکھیا، میں آپ ترکیہ چلا واں، اوتھے بھوچال والے علاقیاں دا دورہ کراں گا۔ میرے سنے پوری پاکستانی قوم ایس مصیبت دی گھڑی وچ ترکیہ تے شام دے لوکاں دے نال کھلوتی ہوئی اے۔ گلگت توں راولپنڈی آن والی بس کھائی وچ جا ڈگی، جیہدے نال پنجی بندیاں دی موت ہو گئی۔ ایکسپریس نیوز مطابق گلگت توں راولپنڈی ول آن والی بس دیامیر دے علاقے شتیال دے نیڑے اک چھوٹی گڈی نال وجن توں بعد کھائی وچ جا ڈگی۔ حادثے توں بعد مقامی لوکاں نے اپنی مدد آپ کردے ہویاں لاشاں تے زخمیاں نوں گڈی وچوں کڈھ کے تے ہسپتال اپڑایا، جتھے پنجی بندیاں دی موت دی تصدیق کیتی گئی، جد کہ کجھ بندیاں دی حالت ڈاڈھی ماڑی دسی جا رہی اے۔ حادثے توں بعد ریسکیو والے وی حادثے والی تھاں تے آ اپڑے، پر ہنیرا ہون کر کے امدادی کم شروع نہ کر سکے تے اوہناں تڑکے ویلے ریسکیو کم شروع کرن دا فیصلہ لیا۔ حادثہ اکھیں ویکھن والے دسدے نیں کہ حادثہ گڈی تکھی چلان کر کے ہویا، کیونکہ چھوٹی گڈی نوں وجن توں بعد بس دا ڈرائیور سٹیئرنگ نوں قابو نہ کر سکیا تے بس سدھی کھائی وچ جا ڈگی۔ عمران خان دی اج دی قومی یوتھ نال کیتی گئی تقریر۔ آہندے نیں، مینوں منفی کر کے نواز شریف دی واپسی دی کوشش کیتی جا رہی اے۔ پاکستان دے سابقہ کرکٹر عمران خان نے آکھیا، اسیں پرامن جیل بھرو تحریک شروع کراں گے تاکہ کارکناں تے لیڈراں دے دل وچوں پھڑے جان دا ڈر کڈھیا جا سکے۔ پترکاراں نال گل کردے ہویاں گھٹو گھٹ چار واری آکھیا کہ سابقہ آرمی چیف جنرل باجوہ نوں ایکسٹینشن دینا میرا سب توں وڈا بلنڈر سی تے ہن عمران خان آئینی طور تے کسے وی آرمی چیف نوں نوکری نہ ودھان تے زور دیندے رہے۔ اک سوال دے جواب وچ تحریک انصاف دے چیئرمین آکھدے نیں، ساڈے کارکناں تے لیڈراں دے خلاف انتقامی کارروائیاں اوکن ای ہو رہیاں نیں جکن پہلاں کیتیاں جا رہیاں سن۔ سابقہ وزیراعظم عمران خان نے کہیا کہ فوج دے نویں سربراہ نوں اپنا عہدہ سانبھیاں ہالی تھوڑا چر ای ہویا اے، بینیفٹ آف ڈاؤٹ دینا واں، پر اسٹیبلشمنٹ صرف فوج دا سربراہ ای ہوندا اے، ساریاں واگاں اوہدے ہتھ وچ ای ہوندیاں نیں۔ عمران خان نے آکھیا، ہالی تک اسٹیبلشمنٹ نال کوئی رابطہ نہیں۔ طالبان حکومت پاکستان دے حق ول اے، پر اشرف غنی دی سرکار بھارت ول کناں کھاندی سی۔ ایس واسطے طالبان سرکار نال گل کر کے ٹی ٹی پی نوں نتھ پائی جا سکدی اے، کیونکہ طالبان ٹی ٹی پی اتے اپنا اثر رکھدے نیں۔ عمران خان نے آکھیا، مینوں ول ہون چ 2 ہفتے چاہیدے نیں، ایس توں بعد عوام وچ نکل کے چون مہم چلاواں گے۔ عوامی مسلم لیگ دے پردھان تے سابقہ وزیر داخلہ شیخ رشید احمد نے قومی اسمبلی دے حلقہ این اے 160 توں ضمنی چون لڑن دا اعلان کر دتا۔ شیخ رشید نال اڈیالہ جیل وچ اوہناں دے ٹبر نے ملاقات کیتی، جیہدے وچ اوہناں دی صحت تے ضمنی چوناں دے حوالے نال گل کیتی۔ ایس ملاقات وچ شیخ رشید نے NA 60 توں عوامی مسلم لیگ دے امیدوار دے طور تے نامزدگی دے کاغذاں اتے گھگی واہی۔ شیخ رشید چوناں وچ دوات دے نشان اتے کھلون گے۔ چیتا رہوے کہ شیخ رشید دی ضمانت دی عرضی عدالت ولوں فیر رد کر دتی گئی۔ آہندے نیں جے ضمانت نہ ہوئی تے جیلے بہہ کے ہی چوناں لڑاں گا۔ پنجاب دے سابقہ وزیر اعلیٰ چوہدری پرویز الہی دی بانہہ سمجھے جان والے پرنسپل سیکرٹری محمد خان بھٹی دی بازیابی لئی لاہور ہائی کورٹ وچ درخواست دائر کر دتی گئی ہے۔ درخواست محمد خان بھٹی دے گھر والی کوثر پروین نے دائر کیتی، جیہدے وچ وفاقی حکومت، FIA، anti corruption تے پولیس سنے ہوراں دا وی نام لکھیا گیا ہے۔ کوثر پروین مطابق 6 تاریخ نوں شامی 6 وجے آخری واری محمد خان بھٹی نال فون تے گل ہوئی سی۔ اوہناں دسیا کہ کجھ ان پچھاتے بندے مینوں اپنے نال لے کے جا رہے نیں۔ محمد خان بھٹی دی گھر والی نے عدالت اگے عرضی کیتی ہے کہ اوہدے بندے نوں بازیاب کرا کے عدالت وچ پیش کرن دا حکم دتا جائے۔ اینٹی نارکوٹکس فورس نے کراچی وچ اک کارروائی چ گریس دے ڈرماں وچ چھپایا ہویا کیٹامائن نشہ قابو کر لیا۔ ترجمان ANF نے دسیا کہ کورنگی دے نیڑے لکویں اطلاع اتے اک وڈی کارروائی پائی، جیہدے وچ اک مشکوک گڈی وچوں 254 کلو کیٹامائن برآمد کیتی۔ چڑھدے پنجاب دے وزیر اعلیٰ بھگونت سنگھ مان نے کیتا اک ودھیا فیصلہ۔ چڑھدے پنجاب دے پنجابیاں نوں ریت مافیا توں لبھی خلاصی۔ سرکار نے اعلان کیتا کہ پورے پنجاب وچ ریت دا ہن سرکاری مل چلے دا، جو کہ 5.5 بھارتی روپئیے فٹ لبھے دی۔ جیہنوں وی ریت چاہیدی اے، اوہ آپ ٹرالی تے بندے نال لے کے جائے تے دریاواں یا نالیاں جتھوں ریت لبھدی اے، اوتھے جا کے آپ ٹرالی بھرن، بیلچے تے کہیاں نال۔ آہو، سرکار نے آکھیا ٹپر نال نہیں، کہیاں تے بیلچے نال۔ ریت پٹ کے تے ٹرالی چ بھرو۔ بعدوں سرکار دا لایا ہویا بندہ اوہ ریت منے دا تے 5.5 روپئیے فٹ دے حساب نال پیسے دے دیو۔ نالے چڑھدے پنجاب دی سرکار ایہہ وی آکھیا کہ ریت صرف ٹرالی تے لد کے ہی کھڑ سکدے ہو، کوئی ٹرک، ڈمپر یا کوئی ہور گڈی بھرن دی اجازت نہیں ہے۔ ایس قانون توں پہلاں چڑھدے پنجاب وچ ریت دا اک بہت وڈا مافیا دسیا جاندا سی، جو اپنے من مرضی دے مل تے ریت ویچدے سن، جو کہ 5000 بھارتی روپئیے تک اک ٹرالی ریت دی دیندے سن۔ چر بڑا ہو گیا، نہیں تے تہانوں ہور وی خبراں سناندا۔ فیر ملدے آں، اللہ سوہنے دے حوالے۔